پر راز جنا دکھا بچ دل پر راز حسن مغل صاحب اور مبارک مغل صاحب کی جانب سے بم پیش کرنا باغ تیرے دی راکھی کر کر باغ تیرے دی راکھی کر کر عمر ساری ساری گزارے آخر جو پتہ ہو رہا ہے میاں صاحب سرکار نا سارے موسم دوست عالم دے بابا سی صاحب سرکار انہوں نے خصوصی پسند ہے آخری بول میاں صاحب نا میں ہو یارا بانے رب دے محمد بشار صاحب عاشق محمود ظہیر محمود عرفان محمود اینڈ آل فیملی اور سپین بار شارون علی علی گروپ والے دوستان نجات یاسر طارق اور اسد طارق سپین والے ان دوستان کے ساتھ رضمیہ صاحب نے بول واجوا قسم اللہ دی جھوٹ نہ اٹھنا آ
پیش کرسان جناب طارق صاحب بشارت محمود صاحب عاشق محمود صاحب زہیر محمود صاحب عرفان محمود صاحب اور انہاں دی ساری فیملی یاسر طارق صاحب اسد طارق صاحب سپین راجا آجی گلفراز صاحب چودری گلفراز صاحب راجا آمبر صاحب راجا خورم صاحب چودری مسیح صاحب سہمروک میاں صاحب سرکار نکنام ایک دو دو بول انہیں چاہت میں مطابق پیش کر ساں جناب ان ساتھیاں نے پسند رہے مطابق میں ہے بول ایک دو دو ساں پیش کر ساں اس کو بعد میں فرمی رنگ کی چینج کر ساں آواز کی دیا کیا یا تو تسا کی سمجھنی یا ادب دین مجمونہ
اس وقت خاموش ہو کوشش کرسا کھلے دے میدان میں گلا جس ٹائم ہون اس ٹائم جو سبرانے نال لڑ دو چار فرمائش ہویا وہ پوری ہو جائے دو چار ایک بول میں سب آخر کری میں اس زمن میں رہتا نظر باز گروا اجڑ چلی آئی باغ دلاں دا اجڑ چلی آئی باغ دلاں دا اجا نہ مڑیا وے مالی او جانیا اجا نہ مڑیا مالی پھلا میں پتیرا پیا و چھوڑا پھلا میں پتیرا پیا و چھوڑا رو رو کہہ دیا ڈالی او جانیا رو رو کہہ دیا ڈالی چاہتا Thank you.
سرکار میاں صاحب نے چند ایک مصرے اس طرح رنگ وچ تے سرکار میاں صاحب اس طرح فرمایا جنہ وے دکھا وچ دل بری راضی او میں سکھ وے انہاں کو وارے جنہ وے دکھا وچ دل بری قبول محمد بابا راضی رہن پیارے قبول محمد بابا راضی رہن پیارے جنہ دکھا وچ دل بر راضی ہو جنہ دکھا وچ دل بر راضی سکھی انہاں نوں وارے جنہ دکھا وچ دل بر راضی سکھی انہاں نوں وارے قبول سارے دوستو ملک میر افسر صاحب علاقہ گولا چونترا نا ملک آئے کاری اینا نی پسند سلطان کا لائک سلطان ڈیکوریشن بشیر نوی دیکھر آلے ہیں پسند رالبی صاحب نا گولا لکھا گے صدنا کو دوں